عرش فرش تے منا دی اوئی عرش فرش تے منا دی اوئی عرش فرش تے منا دی عرش فرش تے منا دی ہیر سخی سلطان دی شادی دربار کی ہے ہر سال دی طرح پنڈ فرغانہ وکھے بابا پوری شاہ جی دے دربار تے سالانہ میلہ کرایا جا رہا ہے جس وچ 5-6 تاریخ نو اقوالی نقلاں پروگرام تو بہت بڑیا پروگرام ہون گے لنگر چھکائے جان گے اس میلے دی رونق نو بڑھاونے لئی ساریاں سنگتاں نو بینتی کیتی جاندی ہے ہم ہم آ کے درشن دیو بابا گونی شاہ جی دی اگوائی ہٹ میلہ کرایا جا رہا ہے 5-6 جولائی دن بدھ ویروار جکارا پوری شاہ جی بہت سچے دربار